نحمدہ و نصلی علی رسولہ الکریم اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما صدق اللہ مولانا العظیم و صدق رسولہ النبی الکریم لا الہ الا اللہ محمد الرسول اللہ قرۃ عین بک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ لبیک غزوہ ہند لبیک لبیک یا غوث اعظم لبیک یا شیخ عبد القادر جیلانی شان للہ مدد کن فی سبیل اللہ لبیک یا رسول اللہ لبیک لبیک اللہم لبیک اللہ سونے دی بے حد حمد و ثنا اللہ دے پیارے حبیب تے بے شمار درود و سلام تو بعد اللہ سونے دے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے وسیلہ جمیلہ اللہ سونے دی عظیم و شان بلند بارگاہ دے لے گہرائیاں دعا کہ اللہ سونے سچ کہن سچ سن سچ تے عمل کرن اپنے اور اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے سچے عاشقاں دی صحبت وچ بہن انہاں نال پیار کرن انہاں دی خدمت کرن انہاں دے چہرے دی تلاوت کرن انہاں کو ظاہری باطنی علوم نبوت حاصل کرن انہاں کو توحید نوری نکاسی فیض حاصل کرن اپنے پیر و مرشد کے اسم اعظم کا ذکر قلبی حاصل کرنا انہوں کو اپنے اندر نوری جاگ الف اللہ چمبے دی بوٹی لے آن یعنی توحیدی محمدی نور نسبت اپنے دلان چلکا کراؤں دی توفیق عطا فرمائے تاکہ سارے دلان دا تعلق بے واسطہ پیران سلسلہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا قلب دے ذریعے اللہ سونے نہ ہو جائے اپنے پیر و مرشد زیر نگرانی مسلم ریاضت و مجاہدات مراقبات اسباق قرب و ولایت دوام قلبی ذکر و حضور کثرت دود و سلام تزکیہ نفس تصفیہ قلب تجلیہ روح دی سارے اللہ سارے فی اللہ سارے من اللہ دی محنت ریاضت اور مجاہدہ کرن دی توفیق عطا فرمائے اپنے اور اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیغام قرآن و سنت فقہ تصوف دنیا دے ہر انسان تک پہنچاؤں سچا حسینی بن گندی روح دے مطابق قلب عمل کرنے والا بندہ بڑھائے ساڑیاں خطاں گناہ غلطیاں لکشاں معاف فرمائے ساڑے دلان دیا نیک جائز شہری مراداں پوریاں فرمائے مرد دم کلمہ طیب نصیب فرمائے قبر حشر دی ذلت و رسوائی تو بچائیں خاتمہ بالایمان فرمائے قر عرض دی اسلام اور عالمی اسلام غلبہ عطا فرمائے کافراں منافقاں دجالیاں مردہ دل اسلام دشمن قوتہ روزے لفظ باغیاں گمراہ 72 جہنمی بارودی گدار فرقیاں ٹولیاں 2 نمبر غیر شرع افلاطونی دجالی نشئی جادوگر نجومی پامسٹ مخلوط محفلاں والے صوفیزم والے شام کلندر والے ساز ناچ گانے ٹول ٹماکے تمالاں چوڑ جے ہم ذاتی جناتی کیمیا کر بابیاں دے شرط و بچائینا دے غلیظ منصوبے ناکام فرمائے افلاطونی دجالی مخلوط محفل والے خود رائے خانہ ساز اجمی ماڈرن اسلام والے مردہ دل منافق نام نہاد اسلامی روحانی اسکاروں دے شرطوں بچائیں انہاں دے غلیظ منصوبے ناکام فرمائے یوگا ریکی ٹیلی پیتھی ہپناٹزم مسمرزم سپرچلزم سائیککزم مائنڈ سائنس سمدہ ہیلنگ انرجی علم الجفر علم الرمل علم النجوم کیافہ
شناسی، علم الاداد وغیرہ الجھے ہوئے نام نہاد مردہ دل روحانی عملہ دے شرطوں بچائنہ دے غلیظ منصوبے ناکام فرمائے۔ غزوہ ہندہ سے سب کچھ قربان کرنا اور عمل نے دے شریک ہون دی توفیق عطا فرمائے۔ صحیح القیدہ زندہ دل مردہ نفس بعمل متقی سرفروش بت شکن اخلاص اور رضادے پہ کر بدتاں رقصاں شیطانی تعویلاں رسم و رواجاں دے دشمن سچے درودی علماء حق اور مشائخ دے نقش قدم دے چل دے توفیق عطا فرمائے۔ علماء سود شرط و بچائیں، اجماع اہل سنت و جماعت دے ناغیان دی توفیق عطا فرمائے۔ بلا امتیاز رنگو نسل مذہب و ملت دکھی انسانی دا بے قرض پلا کرنے والا نہ واسطے آسانیاں پیدا کرنے والا بندہ بنائے۔ بلا امتیاز رنگو نسل مذہب و ملت دکھی انسانی دا بے قرض پلا کرنے والا نہ واسطے آسانیاں پیدا کرنے والا بندہ بنائے۔ قابل سادہ طرح موضوع سامین آج دا درس صفحہ دا موضوع درد پاک دیا برکتاں شانہ فضیلتاں اور فائدے نے۔ قرآن حکیم دے سورہ احزاب دی 56ویں آیت پاک جڑی میں نے تلاوت کرنا تو سنن دا شرف حاصل ہے۔ اے آیت پاک سری ہے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نعت پاک ہے۔ اس آیت پاک دے اندر اللہ سنے ارشاد فرمایا جو کوئی شک نہیں اللہ جل شانہ اور دے فرشتے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہمیشہ درود بھیجدے رہندے۔ ایمان والے تسی بھی آپ صلی اللہ علیہ وسلم تے درود بھیجدے رہا کرو، خوب خوب سلام بھی بھیجدے رہا کرو۔ اس آیت پاک دے اندر شروع جنہ کہا کہ سنے رب نے اس تمام مخلوقات نے اپنے اپنے فرشتیاں دے خاص الخاص عمل دے بارے دسیا کہ تسی ہر شک تو پاک غیر مزلزل اس گل دا قلبی حق و یقین حاصل کرو، دل دی گہرائیاں جو من لو کہ میں اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے ہمیشہ ہمیشہ نواری رحمت پر سوندہ رہنا اور اس سلسلہ ہمیشہ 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 جاری رہنا۔ تے میرے فرشتے میری بارگاہ دعائے رحمت کرتے رہندے ہیں۔ میں بھی اپنے فرشتیاں اپنے حبیب دی تمام مخلوقات دے گے تعریف و ثنا کردہ رہنے۔ میرے فرشتے بھی میرے حبیب صلی اللہ علیہ وسلم دی تعریف و ثنا کرتے رہندے اور میری بارگاہ دعائے رحمت کرتے رہندے کہ مولا سونے اپنے شان کریم دے لائق تعبد ہمیشہ ہمیشہ بلا تعطل اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے انوار رحمت پر سوندہ رہے۔ سارے دسوں تو بعد سونے رب نے سچے عاشقاں نو بلایا، کافراں منافقاں نو نفس شیطان دنیا دے مردہ دل پجاریاں نہیں بلایا۔ اس لئے کہ روزہ اللہ سونے رب نے ازمائش کر لی سی کہ اپنے کیڑے پرائی کیڑے دوست کیڑے دشمن کیڑے حزب اللہ والے کیڑے حزب الشیطان والے کیڑے منن والے کیڑے نہ منن والے کیڑے۔ اس واسطے سونے رب نو پتا سی تے جنہاں کنڈیاں اتنے تے بلا کے آسی انہوں نہیں مننا تے جنہاں سچے دل نہ زبان دے نال دل دی گہرائیاں جو بلا کے اقراروں باللسان کیتا و تصدیقوں بالقلب بھی کیتا اور دل دی گہرائیاں جو زبان دے نال بلا کیا اور میرے حبیب صلی اللہ علیہ وسلم تے ایمان لے آن دا عہد بھی دلوں کیتا سے تینا گل مننی ہے تے اس واسطے سونے رب نے انہاں نو بلایا۔ طالبان نے دنیا نہیں بلایا، طالبان نے مولا نو بلایا۔ یا ایوہ اللہ جن آمنو اے ایمان والے کڑے سونے رب نے قرآن کریم دی سورہ بقرہ دی 165ویں آیت پاک دسیا والذین آمنوا اشد حبا للہ ایمان والے انہیں رب سونے نا جنون نے عشق کردے ٹوٹ کے بڑی وال ہانگی و رفتگی نا۔ اس واسطے سونے رب نے سورہ آل عمران دی 31ویں آیت پاک فرمایا قل ان کنتم تحبون اللہ فتحبون یحببکم اللہ حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا تسی اپنی سونی زبان چونا لوکاں نو کہو اگر تسی اللہ نہ محبت کر دے ہو واقعی تسی دلوں ایمان لے آندا
اور روح ایمان تو حاصل ہو گئی عشق مولا تو پھر میری اتباع کرو، پیروی کرو، میرے نقش قدم تے چلو، میری ہر سنت تے چل کے دین جی پورے داخل ہو جا، میرے بہترین اسوہ حسنہ تے عمل کرو۔ تو جب تسی میری کلمہ نے اتباع کرو گے تو اللہ سونا پھر یہ حکم اللہ سونا پھر تھوڑے نہ محبت کرے گا۔ مقابل شاعر عشق گر دونوں طرفوں تو مزہ دیتا ہے۔ سچا عاشق ہوتا او جڑا محبوب تے ہر شاہ قربان کر دے، اور محبوب دے ہر حکم دے کے سر تسلیم خم کر دے، محبوب دے ہر حکم تے فوراً وہ روح دے مطابق کلمہ عمل کرے۔ یہ سچے عاشق سے گئے جڑے اس نعمت تو ان نعمت نہ سرشار سی، اس واسطے رب نے انہوں نے بلایا اور بلا کے یہ گل کہی کہ میری لا شریک ذات نہ شریک ہو جا، تاکہ تو دنیا آخرت دے تمام کمالات خیراں برکتاں فلاواں عروج شفاواں اور شفاواں اور فتوحات حاصل ہو جا، اور میرے دید دی نعمت عظمہ دولت کبریٰ تو حاصل ہو جا، جڑا تہاڈی زندگی دا مقصد ہے، جہدے بارے سنے رب نے قرآن پاک وچ فرمایا سورہ عنکبوت دی 5ویں آیت من کان یرجو لقاء اللہ فإن أجل اللہ لآت، جڑے اللہ سبحانہ دے دیدار دی تمنا آرزو رکھ دے انہاں نوں اللہ سبحانہ دا دیدار ضرور ہوندا، ضرور ہوئے گا۔ تے سوال سنے رب نے سچے عاشقاں نوں بلا کے آکھیا کہ تسی درود پاک پڑھ کے تمام کمالات اور فائدے حاصل کر لو، اور تو مزید انعام یہ بھی ہے وسلم تسلیما کہ میرے حبیب تے خوب سلام بھی بھیج دے رہا کرو۔ تے درود پاک تو الگ سلام دا اس واسطے ذکر کیتا سنے رب نے تاکہ لوگوں کو پتہ لگے میرے حبیب زندہ رہے، اور آپ صلی اللہ علیہ وسلم سچے غلام اولیاء اللہ بھی اپنے مزارات دے اندر زندہ رہے، اور دوروں نزدیک اپنے منر والے نفع پہنچاؤندے رہندے، علاقے دیاں فضاواں چیزاں نوں سکین کردے رہندے، اتھوں وفات و بلیات نوں پہنچاؤندے رہندے ہیں۔ تے سونے رب نے آپ صلی اللہ علیہ وسلم دے نور پاک نوں اپنے نور تو سب تو پہلے ظاہر فرمایا، اور آپ صلی اللہ علیہ وسلم نے نور نہ ساری کائنات کو تخلیق فرمایا، اس واسطے کائنات دی ہر لہر چاپ حاضر و ناظر نے، اور اپنے نوری وجود نہ مدینہ پاک چ تخت ختم نبوت بیٹھے تاج حبیب اللہ سجائے بحکم الہی پوری کائنات دے اتے حکمرانی فرما رہے ہیں۔ تمام اولیاء اللہ اپنے علاقے آپ صلی اللہ علیہ وسلم حکم دے مطابق اپنے علاقے ڈیوٹیاں سر انجام دے رہے ہیں، کوئی علاقہ نہ اللہ والے تو خالی نہیں۔ آپ صلی اللہ علیہ وسلم اللہ سنتے سچے عاشق ہے، اس واسطے اللہ سنتے ہر شاہ قربان کرتا، اللہ سنتے دین آسے کربلا دے اندر اپنے نواسے بھی قربان کرتے، اللہ سنہ آپ صلی اللہ علیہ وسلم عاشق اللہ سنہ نے بھی آپ صلی اللہ علیہ وسلم دے ہر شاہ قربان کرتے، تمام خزانے چابیاں آپ عطا فرماتی، آپ نے مختار کل بناتا، آپ نے اپنے خزانے دے قاسم بناتا، سونا جنہیں چاہو عطا فرماتے، آپ صلی اللہ علیہ وسلم جو سونا اختیار دیتا، کل قیامت میں جنت بھی آپ ہی نے تقسیم فرمانے، جنہیں جو کچھ ملے ملے گا تو آپ صلی اللہ علیہ وسلم دستے پاک دے ذریعے ملتا ہے، جویں کہ ولایت بھی جنہیں مل دی ہے وہ غوث پاک دے دستے پاک دے ذریعے مل دی، اس واسطے کہ تمام ولیاں دے کندھے ہوتے غوث پاک دا قدم ہے، تے آپ دے کندھے ہوتے معراج دی راس آپ صلی اللہ علیہ وسلم نے قدم مبارک رکھیا سے، تے آپ صلی اللہ علیہ وسلم فرمانے میں ساری کائنات کو ادھا ہی دیکھ رہے ہیں کہ جو میں اپنے آپ دی ہتھیلی ہوں دیکھتا جو کچھ ہویا ہو رہا ہوگا سب نوں میں دیکھ رہے ہیں، ہر انسان تو واقف، اپنے ہر امتی تو واقف، وہ ہر عمل تو واقف ہو، وہ دلان دے خیالات تک تو واقف ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم دی پاک ذات ہی سارا اسلام ہے، آپ صلی اللہ علیہ وسلم محبت آپ دی، آل دی محبت آپ دے، اصحاب دی،
آپ دی امت دے زندہ دل متقی علماء مشائخ اولیاء اللہ اور انسانیت دی محبت تو بغیر ایمان مکمل نہیں ہوندا۔ جڑا آپ صلی اللہ علیہ وسلم دی محبت تو بغیر اللہ صلی اللہ علیہ وسلم دی محبت دا دعویٰ کرے جھوٹا مردود بارگاہ الہی ہے، لعنتی ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم فقر محمدی دے اس کمال تے فائز ہے کہ کوئی بھی شخص فرد بشر نبی ولی آپ صلی اللہ علیہ وسلم دی شان و مقام دی گردے راہ میں نہیں پا سکتے۔ تو جڑے بکواس کر دے کہ نبی پاک ساڑھے ورگے نے، بڑے پائی ورگے، ایسے لانتیاں تو انہوں دے منن والیاں تو انہوں دے بارے نرم گوشہ رکھن والیاں بے ادباں گستاخاں دے خیال و پریشانیں تو بھی لکھاں میل دور پجو۔ ایسا نہ ہو کہ تہاڈا بھی ایمان ضائع ہو جائے، کیونکہ انہاں دے ہر ویلے اللہ دی لعنت برسدی رہندی ہے۔ تے آپ صلی اللہ علیہ وسلم دی محبت دین ایمان قرآن اسلام دی روح ہے۔ سلطان العارفین حضرت مولانا جلال الدین رومی رحمۃ اللہ علیہ مثنوی شریف دے اندر لکھ دینے مغز قرآن روح ایمان جان دین ہست حب رحمت للعالمین اللہ اکبر کبیرہ۔ محمد کی غلامی دین حق کی شرط اول ہے، ہو اگر اس میں کمی تو دین نامکمل ہے۔ علامہ اقبال رحمۃ اللہ علیہ کلندر لاہوری بڑی سونی گل فرما دے رہے ہیں کہ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کہ اللہ و قلم تیرے ہیں۔ شخصادی فرما دے بعد از خدا بزرگ تو ایک قصہ مختصر۔ علامہ اقبال فرما دے نے کہ قوت عشق سے ہر پست کو بالا کر دے، دہر میں اسم محمد سے اجالا کر دے۔ آ جائے گا اقبال تجھے جینے کا کرینہ تو سرور کونین کے فرمانا پڑا کر، لو بھی تو قلم بھی تو تیرا وجود ام القداب، گبت آبگینہ رنگ تیرے محیط میں حباب، شوق تے سنجر و سلیم تیرے جلال کے نمود، فقر جناد و بایزی تیرا جمال بے نقاب، شوق تیرا اگر نہ ہو میری نماز کا امام، میرا قیام بھی حجاب میرا سجود بھی حجاب۔ تازہ میرے ضمیر پہ مار کا کہن ہوا، عشق تمام مصطفیٰ عقل تمام بولہب، کافر ہندی ہوں میں دیکھ میرا ذوق و شوق، لب پہ درود و سلام دل میں درود و سلام۔ درود و سلام تو بغیر نماز نہیں ہوندے۔ جس درود و سلام جاب صلی اللہ علیہ وسلم دی آل پاک دا ذکر نہ ہوئے اللہ دے ہاں قابل قبول نہیں۔ تے درود پاک پڑھن واسطے کسی خاص وقت حالت دی قید نہیں، جدوں جتھے چاہو پاک دل نہ پڑھو قبول ہی قبول ہے، کدی قبولیت کوئی شک نہیں۔ باقی عبادات دے بارے شعبہ پایا جا سکتا، تے درود پاک وہ دنیا دا واحد وظیفہ ہے کہ جڑا قبول ہی قبول ہے۔ اس لیے کہ اس عمل دے اندر اللہ سونا فرشتے نبی ولی اولیاء اللہ غوث کتب ابدال اور سچے مومن شریک رہے۔ جڑا بھی آپ صلی اللہ علیہ وسلم نام پاک لبے یا سنے ہوتے ایک درود پاک پڑھنا واجب ہے، زندگی جے ایک درود پاک پڑھنا ہر مسلمان تے فرض ہے، زیادہ زیادہ پڑھتے رہنا مستحب ہے۔ درود پاک عظیم و شان ورد ہے، وظیفہ دعا یا عبادت ہے، تحفہ عظیم ہے، خزانہ آب حیات اکثر اعظم ہے، نسخہ کیمی اور اسم اعظم ہے، جڑا خوش نصیبہ نے ملدا ہے۔ دیر دے کرتے نگاہ دوڑا کے دیکھ لو تو کہنا نو درود پاک دی نعمت ملی ہوئی ہے، تو کہڑے اس نعمت تو محروم ہے۔ حدیث پاک دے اندر ہے جامع صغیر دے اندر حدیث پاک ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم فرما دے کہ بے شک اللہ سنے دا ایک فرشتہ جنہوں اللہ سنے نے سارے لوگوں دی آواز سنن دی طاقت عطا فرمائی ہے، لہذا جدوں کوئی بندہ میرے تے درود پاک پڑھدا تو فرشتہ درود پاک میرے دربار سے پہنچا دیندا ہے، اور میں اپنے سونے رب نے سوال کیتا ہے کہ اللہ سونے جڑا بندہ میرے تے ایک باری درود پاک پڑھے تو او دے تے 10 رحمت نازل فرما۔
انقلاب حقیقت دے اندر لکھیا کہ حضرت میاں شیر مشرق پوری رحمۃ اللہ علیہ فرماؤں اگر اللہ سونا فرشتیاں دور و نزدیک سنن اور پہچاننے طاقت عطا فرما سکتا ہے کہ اپنے حبیب صلی اللہ علیہ وسلم دے کان مبارک دور تو سنن دے والے نہیں بنا سکتا؟ جلال الافہام دے اندر حدیث پاک لکھی ہے کہ حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ فرما دیا کہ حبیب خدا صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میرے تے ہر جمعہ دن درود پاک دی کثرت کریا کرو، کیونکہ یہ یوم مشہود ہے، یہ دے وچ فرشتے حاضر ہوندے، جڑا بندہ میرے تے درود پاک پڑھے وہ دی آواز میرے تک پہنچ جاندی ہے، اور وہ بندہ جتھے بھی ہوئے۔ تے اسی عرض کیتے کہ یا رسول اللہ ساڑھے ماں باپ جناب تے قربان ہو، کیا تواڈے وصال شریف تو بعد بھی تسی درود پاک پڑھنے والا دی آواز میں سنو گے، وہ آواز پہنچے گی تواڈے کو؟ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہاں میں وصال تو بعد بھی سنوں گا، کیونکہ اللہ سونے نے زمین دے اتے نبیاں دے مبارک جسماں نو کھانا حرام قرار دیتا۔ حدیث مبارکہ دے اندر اور سچے زندہ دل متقی علماء و مشاہدی تعلیمات دے اندر درود و سلام دیاں بے شمار برکتاں فضیلتاں شاناں آئیاں۔ حدیث پاک دے اندر حبیب خدا صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے آ کہ جیڑا بھی میرے تے درود پاک پڑھدا ہے رج رج کے اللہ سونا مرن تو پہلے ہی انہوں جنت دے اندر وہ مقام و محال دکھا دیندا ہے۔ وہ جنت کو وسیع کر دیتا جاندہ، آخر جنوں کثرت نہ ہورا دتیاں جان گیا۔ اللہ سونا تو دنیا آخر دی تمام ضروریات دی ذمہ داری چک لیندے نے۔ اللہ سونا انہوں اپنے اولیاء اللہ دی دوستاں دی عاشقاں دی جماعت داخل کر لیندے نے، عشق نگر داخل کر دیندے نے۔ اللہ سونا ہوتے نے ہماری رحمت برساندے رہندے ہیں اور فرشتے ہوتے مقرر کر دیندے دی حفاظت واسطہ۔ آخر جو انہوں کثرت نہ ہورا دتیاں جان گے، جنت انہوں نوری تاج پہنایا جائے گا۔ درود پاک پڑھنا گناہوں دا کفارہ اپنے پڑھنے والے واسطے اللہ دی بارگاہ بخشش دیاں دعاواں کردا۔ درود پاک پڑھنا غلام آزاد کرن تو بھی افضل تمام نفلی عبادات تو افضل ترین وظیفہ ہے۔ تو جڑے بھی رج رج کے درود سلام پڑھ دے انہاں آگے بڑے بڑے جابراں دی کرنا چک جاندی ہے، ہمیشہ دشمنوں تے غالب رہندا، کوئی دشمنوں تے غالب نہیں آ سکدا۔ انہوں دی جان مال اولاد نسلاں اندر دے اس پڑوس دے اندر انہوں دے ملنے والے دے اندر ایدیاں برکتاں جاری و ساری ہو جاندیاں۔ تے جتھے وہ رہندے انہوں علاقے نہیں فضاواں نے چیزاں نوں سکین کردا جاندا، اتھوں نیگیٹو ظلماتی منفی جادوئی بد نظری دیاں انرجیاں جلاتا جاندا، اتھوں افات و بلیات نوں خبیث ارواح جنات مریاں دے حمزات جادوئی مخلوقات نوں جلاتا جاندا یا پجاتا جاندا۔ تے جڑے بھی راجے دے درود سلام پڑھ دے عاماں نوں خواب دے اندر حبیب خدا صلی اللہ علیہ وسلم اکثر اپنی زیارت کراندے رہندے، خاصاں نوں مراقبے اندر زیارت کراندے رہندے، خاص الخاصاں نوں کھلیاں اکھاں نال زیارت کراندے رہندے۔ جڑا بھی درود پاک دیاں نعتاں دیاں میلاد دیاں سلام دیاں محفل سجاوندا اللہ سونا اس محفل تے رضا و رحمت خصوصی انوار برساندے نے۔ تے اہل محفل جو درود پاک پڑھدے او دا نور و خوشبو چار چفیرے پھیلدا۔ درود پاک دے نور دی خوشبو جڑی ہے ساری دنیا دی قیمتی تو قیمتی خوشبوؤں تو بھی قیمتی اور فعلا خوشبو ہے، اہل دلوں نوں سنگ دے محسوس کردے اور خوشبو تے چڑھدی ہے، نور تے چڑھدا تے جنت دے فرشتے آسمانہ دے فرشتے بھی اس خوشبو نوں سنگ دے اور ایک دوسرے نوں دس دے رہے ہیں کہ آؤ دیکھو درود پاک پڑھن والے لوگ کنے خوش قسمت ہے جنہاں نوں نعمت ملی ہے۔ تے جنہاں فرشتیاں دی ڈیوٹی ہے محفلیں تلاش ہے، جدوں وہ خوشبو نوں محسوس کردے فوراً آ کے محفل نوں گھیر دے دوجے فرشتیاں نے بھی دعوت دیندے، اہل محفل نال رل کے درود پاک پڑھدے نے۔ محفل دی ساری کاروائی جنت دے چاندی دے کاغذاں تے سونے دے نوری قلماں نال لکھدے نے۔ محفل دے اختتام تے اہل محفل بخشے کرن جاندے، فرشتے اللہ رسول دی بارگاہ جا کے رپورٹ پیش کردے، اللہ رسول خوش ہوندے نے اور محفل چ شریک ہون والے طرف خصوصی توجہ فرماندے نے۔ درود پاک پڑھنے والے دے فرشتے 3 دن تک قرآن ہی لکھدے تے جیڑا بھی
پاک دل نال درود و سلام پڑھ کے کسے مرے نو بخشے اللہ دی بخشش فرما دیندا تے جڑا بھی سچے یقین نہ پاک دل نہ درود پاک پڑھ کے کسے مریض نو مسلسل دم کردا رہے یا کسے چیز تے پانی تے دم کر کے کھڑوندا رہے میرا اللہ اور ہر بیماری تو شفا عطا فرما پڑھنا سچا سنی سچا عاشق ہونے دی علامت ایسے شخص دی موت بڑی خوبصورت ہوندی ہے بلا تکلیف اور دے جنازے شریک ہون والے نہیں اللہ سونا بخش دیندا جدوں قبر وچ دفن کیتا جاندا قبر دی مٹی اودے جسم کفن نوں ذرا نقصان نہیں پہنچاندی زمین میلا نہیں بقول شاعر کہ زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا صلی اللہ علیہ وآلہ وسلم جب فرشتے آ کے منکر نکیر اتنا سوالات کر دے من ربوں کا من دینوں کا من نبیوں کا تے اللہ دی پر حبیب صلی اللہ علیہ وسلم قبر چ آ کے دی مدد فرماندے نے انہوں سوالوں دے جواب دس دے رہے میاں محمد بخش کھڑی شریف والے فرماندے کہ لوکاں مینوں آن ڈرایا رات قبر دی کالی میں سنیا اوتھے اونے آنا جدے موڈے کملی کالی تے اللہ سونا وہ قبر نو وسیع کر دیں وہ قبر جنت دی باری کھول دیتی جاندی فرشتے وہ قبر نو سجا دیں جنت دیا کندیلاں لیا کے فٹ کر دیں جنت دا بچاؤنا دے آسے بچا دیں جنت دیا حوراں دی خدمت آسے مقرر کر دیں راجی راجی کو درود سلام پڑھنے والے نو حشر دے دن اور ہی دے سائے تھلے عزت نہ احترام نہ رکھے بٹھایا جائے گا خدا اکرام کیتا جائے گا انہوں پرسرات تو پل کے چپڑوں تو پہلا گزار دیتا جائے گا انہیں حوض و کوثر تے لے جا کے حبیب خدا صلی اللہ علیہ وسلم دے دست پاک دے ذریعے انہیں جامع کوثر پلایا جائے گا پھر انہیں پیاس نہیں لگے گی حشر نو تے جڑے دنیا درود سلام دی نعمتوں محروم رہے ہیں وہ حشر نو بلکدے ہونگے تڑپدے ہونگے ہاڑے پوندے ہونگے پانی دے ترلے لندے ہونگے کوئی انہاں دا پرسانی حال نہیں ہوئے گا راجی راجی کو درود سلام پڑھنے والے نے حبیب خدا صلی اللہ علیہ وسلم دی کچہری لے جایا جائے گا آپ دی زیارت کرائی جائے گی آپ دے موڈے نال دا موڈا چھوئے گا آپ دے قرب خاص چوں جگہ ملے گی آپ دی شفاعت انہوں نصیب ہوئے گی آپ دی دست بوسی قدم بوسی دی سعادت نصیب ہوئے گی حضور سلطان باو رحمت اللہ فرماندے نال شفاعت سرور عالم شرسی عالم سارا ہو حشر نو تمام نبیاں ولیاں دے تمام مومنوں دی شفاعت آپ صلی اللہ علیہ وسلم میں کروڑے ہیں مقام محمود تے آپ ہی فائز نے حشر اللہ حمد آپ ہی کو ہونا راجہ کے درود سلام پڑھنے والے دے اعمال جدو حشر نو میدان تے تولے جان گے وہ دے پڑھے درود پاک دی نیکیاں لباں دے لب پر کے وہ دے نیکیاں دے پلڑے پائے فرشتے پاؤن گے تے اللہ سبحانہ دی بخشش فرما دے گا تو انہیں جہنم تو چھٹکارے جنت داخلہ پروانہ عطا کرے گا وہ دے متھے تے لکھتا جائے گا شخص جہنم تو نفاق تو ہر شر تو بری ہے وہ دے تمام گناہ مٹاتے جان گے وہ دے قرب و ولایت دے درجے بلند ہوندے رہن گے حتیٰ کہ روح اللہ دی بارگاہ تک رسائی حاصل کرے گے ہوتے انوار رحمت برسن گے وہ دی روح نو باطن دے سیر و پرواز دی اختیاری صلاحیت آپ فرمائے گی باطن تصرفات آکیتے جان گے روح باطن دے در لوح محفوظ نہ مطالعہ کرے گی عالم مثال عالم برزخ عالم ناسوت عالم ملکوت جبروتی اللہ ہودیاں سیرہ کرے گی نیک جنات ارواح ملائکہ نہ ملاقات کرے گی نبیاں ولیاں کو اخذ فیض کرے گی اور اپنے منر والے کو فیض پہنچائے گی باطن دے اندر روح
اولیاء کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین انبیاء علیہ السلام دی باطنی محفل شریک ہوئے گی، آپ صلی اللہ علیہ وسلم دی باطنی کچہری اندر حاضری شرف حاصل کرو، پھر آپ صلی اللہ علیہ وسلم دی مدد حضوری خدا جاگے دیتے مولا دی نعمت حاصل کرو، جی دے بارے سنے رب نے قرآن پاک سورہ کبوت دی 5ویں آیت فرمایا من کان یرجو لقاء اللہ فإن اجل اللہ لآت، کہ جڑے اللہ سن دے دیدار دی تمنا آرزو رکھ دے انہوں نے اللہ سن دا دیدار ضرور ہوئے گا۔ ارسالہ غوث اعظم نے لکھیا حضور غوث پاک حضرت شیخ عبدالقادر جیلانی بغدادی رحمۃ اللہ ارشاد فرمانے سنے رب نے میری روح میں اپنی بارگاہ حاضر شرف بخشیا، سنے رب نے فرمایا غوث اعظم میں گناہ گاراں دے قریب ہیں، یعنی وہ گناہ گار جڑے گناہ کرن تو بعد شرمندے ہوندے ہیں اور سچی توبہ کردے، سچی توبہ تا نصوح کردے، پھر دوبارہ گناہ دے قریب نہیں جاندے۔ اسے سالے لکھیا غوث پاک فرمان دے یا سنے رب نے پھر ایک دفعہ میری روح میں اپنی بارگاہ حاضر شرف بخشیا، سنے رب نے منو فرمایا غوث اعظم میں عوام نو پیدا کیتا، وہ انوار رب دی طاقت نہیں سی رکھ دے، اس واسطے انہوں نے اپنے درمیان میں نیرہ دے پردے قائم کرتے، میں خاصا نو پیدا کیتا، وہ میرے قرب دی طاقت دی برداشت نہیں سی رکھ دے، اس واسطے انہوں نے اپنے درمیان میں انوارات دے پردے قائم کرتے۔ باطنی کمالات نعمتاں لا الہ دی نفی الا اللہ دے اثبات عمل قرآن و سنت دوام قلبی ذکر و حضور کثرت درود و سلام موت قبل ان تموت من عرف نفسه فقد عرف ربه، اللہ والے دی روحانی تعلیم و تربیت، اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دی روحانی مدد، اللہ سن دی توفیق و فضل نہ مل دے کمالات روحانی اور کثرت درود و سلام نہ مل دے۔ آج دی ساری گفتگو تعلیمات دا مختصر خلاصہ یہ ہے کہ سانو چاہیے گزرے وقت آنا نہیں، آن وڑا اعتبار کوئی نہیں، مرن تو بعد دوبارہ دنیا تے آنا کوئی نہیں، اور دنیا تو ہم بن جانی ساری ختم ہو جانا نظام۔ میرا موجودہ سا لمحہ سانو میسر ہے ساری دنیا کی دولت و قیمتی ہے، سچا صوفی سچا درویش لمحہ حاضر دا بندہ ہوندا، یہ لمحہ حاضر اللہ رسول دی اطاعت محبت اور محویت دے وچ گزاردا۔ سانے چاہیے سچے دل نہ تبتا نسوح کریے، اندر باہر میں تبع رسول اللہ راستہ کریے، قلباً آپ صلی اللہ علیہ وسلم در متوجہ ہو گئے، زیادہ زیادہ درود و سلام بڑی دل دی گہرائیاں تو پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ۔ اللہ سبحانہ دی بارگاہ دل دی گہرائیاں دعا کہ اللہ سبحانہ استا بڑے حقیر پر تقسیم ماڑے کمزور کم علم عاجز مسکین بے سہارا انسان ہے، سوائے تیری سونی ذات جل شانہ ہو دے، تیرے حبیب صلی اللہ علیہ وسلم دے پیر پیشوا دے ساڑا کوئی سارا نہیں، اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم اور اپنی سونی پاک ذات جل شانہ دے صدقے سانو زیادہ زیادہ درود و سلام پڑھنے والا بندہ بنا، ساڑی روح نو اپنے حبیب صلی اللہ علیہ وسلم دی باطنی کچہری اندر اپنی حضوری اندر دائمی حاضری نصیب فرما، اپنے دائمی تدار دی نعمت عظمت دولت کبریٰ عطا فرما، نفس شیطان دنیا دے پجاریاں مردہ دل دجالیاں افلاطونیاں اسلام دشمن قوتاں روزے لفظ دے باغیاں گمراہ 72 جہنمی فرقے فرقیاں ٹولیاں 2 نمبر غیر شرع افلاطونی دجالی بابیاں نام نہاد مردہ دل خود رائے خانہ ساز اجمی ماڈرن اسلام والے مردہ دل منافق رو اسلامی روحانیت سکاروں دے شرطوں بچائنے دے غلیظ منصوبے ناکام فرمائیں۔ اللہ نبی وارث اللہ بس باقی حوث بما علینا الا